روشان ظفر گوندل صاحب، فرقان گوندل دلوانہ صاحب، ارسلان گوندل دلوانہ صاحب، مینوں انہاں ساریاں بھراواں دا حکم آ، دو چار دوہڑیاں دی حاضری، اس توں بعد اجازت۔ محترم بھائی قاسم گوندل صاحب، محترم بھائی شاہ زیب جلال صاحب اور وسیم عباس صاحب، نصر گوندل صاحب۔ زمانہ مینوں موالی سددا اے، ہور کوئی نہیں پہچان میری۔ افضال گوندل صاحب، ملک آصف صاحب، قاسم گوندل صاحب۔ زمانہ مینوں موالی سددا اے، ہور کوئی نہیں پہچان میری۔ علم آلے دامن سدیندن، ہے شادی یا سنجان میری۔ تے فضل دے بابے دا نوکر آیا اے، مظلوم کربلا دا صدقہ۔ قبول ہووے، قبول ہووے، مکان میری، مکان میری۔ منت بے وس نہ ہو، تیرے نال اے سجن جفا کرسن۔ تئیں نال رلا کے چار دیہاڑے، تیرا جگ توں ختم حیا کرسن۔ میں شاہ دیناں دا شجرہ پڑھیا اے، غرضاں تائیں صرف نبھا کرسن۔ گوندل صاحب، جیہڑے نسل دی پگ توں سر سرفاؤندے نیں، کیویں تیرے نال وفا کرسن۔ بڑی مہربانی۔ بھائی کہ دل سجن جو تیرے قابو اے، تیرا مننا ہر فرمان اے۔ میرے دل مجبور دی مرزادہ ہوئے، اکو توں لقمان اے۔ گوندلا، تیرا ساتھ سہارا زندگی دا، رکھیں اتنا سجن دھیان اے۔ تیرے ناں دے حروف تعویذ بنا، پائی رکھدا گل عثمان اے۔ محترم بھائی افضال گوندل صاحب، ملک آصف صاحب، ظہیر مارس صاحب، تیمر رانجھا صاحب، بڑی مہربانی۔ بھائی قاسم گوندل صاحب، سبطین نوید صاحب، بڑی مہربانی۔ ایس ایچ او بھائی نصر صاحب، اک زمانے تے دوہڑا اے کہ جیہڑی لگیاں پگ نوں پے جاوے، اس چھاں نوں ساڑنا پوندا اے۔ تن کجن کجا پھاہ بنن نوں آوے، جھگا لازمی پاڑنا پوندا اے۔ چپ رہیاں رہن نہ کوئی دیوے، حال عثمان وگاڑنا پوندا اے۔ آ جیڈا چک کے رکھیے تلیاں تے، ہوئے ہڑکا مارنا پوندا اے۔ گوندل صاحب، کہ اساں واسی منڈی شہر دے آں، ساڈا دھرتی تے ہک لان اے۔ آہا۔ اساں واسی منڈی شہر دے آں، ساڈا دھرتی تے ہک لان اے۔ کوئی بے شک ثابت کر چھوڑے جتھوں لان اے۔ ساڈی صفت وچ لکھیا، ہائے چاچا، ساڈی صفت وچ لکھیا، سجناں لئی کر دیونا سر قربان اے۔ اساں فخری آپ جو منڈی دے، ساڈی منڈی نال پہچان اے۔ منڈی آلیو، کیہڑے درد بھلاون کان ہوندن، اگوں دکھ دیاں ساقی نہ کر۔ رکھ یاد عطا میخانے تے، میرے جام نوں باقی نہ کر۔ مدہوش سمجھ کے کملے نوں، ایڈی شاد کجاکی نہ کر۔ ہن دسی میں پر گن لینا اڈدیاں دے، میرے نال چالاکی نہ کر۔ کہ ضلع منڈی اعظم آرے مرداں دا، اتھے لوک حلالی راہندے۔ سجناں توں جان وی وار چھوڑیندن، گل سنگت دی توڑ نبھاندن۔ نہیں ڈردے قطعاً شریکاں توں، ظہیر مارس صاحب، نہیں ڈردے قطعاً شریکاں توں، لا سینے دھر کے باہندن۔ جیہڑے لاندن متھا منڈی آلیاں نال، او جتیاں چھڈ کے جاندن۔ منڈی آلیو، کہ میری شاہی تے راج نوں ڈر کوئی نہیں، اروار ودا یا پار آں۔ میرے اشارے تے جیہڑا جند دے چھڈدا اے، اس قافلے دا سالار آں۔ میری گل نوں سمجھیں کہیں جا تے، کیوں نہ شاد منیندا ہار آں۔ آ جیہڑی شیر دا جگر رکھیندی اے، اس رعیت دا میں سردار آں۔ بھائی قاسم گوندل صاحب، شروز صاحب، سبطین نوید صاحب، نصر گوندل صاحب، آخری دوہڑا، اس توں بعد اجازت۔ بھائی افضال گوندل صاحب، ظہیر مارس صاحب، تیمر رانجھا صاحب، ملک آصف صاحب، کہ رج چھوڑ کے کیہڑا بھکھیاں دے ہتھ جوڑ کے نال کھلوندا اے۔ بختاں تے ہر بندہ اکھ رکھدا اے، بختاں نوں ہر کوئی لوندا اے۔ میرے یار عثمان مربعے کوئی نہیں، شک ٹھیک جناب نوں پوندا اے۔ دل گردہ ذہن امیر اے ساڈا، جیہڑا گھٹ انسان اچ ہوندا اے۔ پاکستان۔ جھولی کے۔